محبتوں کی شام کو یہ دیکھا ساغر۔ آؤ اک اک بال گنواؤں تجھے انگلیوں پر۔ لوگ کہتے ہیں ساغر کو سکور یاد نہیں۔ ایک دن تو روئے گا میری قبر پہ غالب اوئے۔ السلام علیکم، ٹی ٹائم میں خوش آمدید۔ ایہہ جی، مٹھا صاحب، سب توں پہلے تسیں اک گل دسو۔ پچھو جی۔ ایہہ ہس ہس میں دوہرا تیہرا ہو گیا کہ تسیں اک ڈی پی لائی آ، بڑا اپنی ولوں موبائل تے۔ ایہہ ذرا ناظرین ڈی پی سننا ذرا مٹھے دی جیہڑی ڈی پی لگی اے، ٹھیک اے جی۔ ایہہ ذرا ڈی پی مٹھا صاحب دی، میں تہانوں پڑھ کے سنانا۔ ذرا سی بات پہ محسن بھگا لیتے ہو آنکھیں تم۔ دیکھ تو، ذرا سی بات پہ محسن بھگو لیتے ہو آنکھیں تم۔ سنو، ایسا نہیں کرتے، زمانہ بیچ کھائے گا۔ اپنے ولوں ڈھڈوں اینا کو وڈا ای سٹیٹس لایا وا۔ اللہ معافی، لے ویکھ، چیک کر۔ ہاں جی، ظلم دی داستان سنا رہیا اپنی۔ اپنے ولوں فلسفی بنیا ایہہ ڈی پی لا کے۔ لے۔ تسیں اوہ شعر نہیں سنیا، رات کو کیسے روتے ہیں لوگوں کو ہنسانے والے؟ تہانوں کی پتا کہ ہر بندے دی اک فیل ہوندی اے۔ میں جس سچوایشن چوں اج کل گزر رہیا واں، میں کسے نال ڈسکس ای نہیں کر رہیا۔ ایہو جیہے بندے دا استاد جی فیورٹ اوہ شعر ہوندا وا، اٹھایا پھول کی پتی کو اور نزاکت سے مسل ڈالا اور اشارے سے بولے ہم دل کا یہ حال کرتے ہیں۔ اچھا، ہن ذرا میری گل سنیں۔ ہاں جی۔ اوہ ذرا، اوہ جداں نہیں تھلے لکھدے سارے اپنے جگنو، ہاں جی۔ لیجنڈ حاضر ہوں۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ ذرا ہن جیہڑے نیں نا عباس صاحب دے فین حاضر ہوں۔ ہاں جی۔ یار ویسے کی دانش تیرے حساب نال کی آ؟ میں دس دیاں کہ بھائی عباس صاحب اج فیر نہیں آئے، بناں دسیوں پچھیوں ختم۔ کل اوہنوں میں پیسے سینڈ کیتے نیں کہ پرسوں، تے اس توں بعد اج چھٹی۔ ایہہ ویسے مطلب، اچھا، ایہہ نہیں کہ بئی اوہ بندہ ماڑا وا یا کوئی دھوکھ، یعنی اوہنوں کوئی سائیکی آ، کوئی پرابلم آ۔ اک منٹ، میں اوہنوں ذرا فون کردا، دیکھیں ذرا۔ اوہنے کہنا میری طبیعت نہیں صحیح، گھر مسئلہ وا، تاں نہیں آیا۔ ہاں جی۔ لے وی جگنو سن لو۔ ایہو جیہے موقعے تے چکدا وی نہیں۔ نہیں چکنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان، آئے نہیں تسیں؟ تہاڈی طبیعت ناساز سی۔ اچھا، اچھا، چلو۔ کہندے تے چل جانا استاد جی ہن۔ نہیں جے اسیں تینوں فون نہ کریے تے مطلب تینوں کوئی بھار ای نہیں کسے دا وی یار، میں کسے نوں کوئی دسنا پچھنا وی آ، کچھ کرنا وی آ۔ باقی تینوں سارے فون آؤندے آ، کدی توں کتے پہنچیا ہونا، کدی توں کتے یاراں دوستاں نال پہنچیا ہونا، سانوں توں دسنا تک گوارا نہیں کردا یار، بس مرضی اے تیری۔ توں فون تک نہیں کردا یار کہ بھا جی میں نہیں آؤنا، مطلب۔ استاد جی معذرت، سو گیا سی۔ او یار، ایہہ تے تیری معذرت میں 4 سال، 5 سال توں سن رہیا، تیری معذرت۔ سوں گیا سی۔ آ گئے تسیں؟ ہاں جی؟ آ گئے تسیں؟ کتھے آ گئے؟ پاکستان۔ پاکستان؟ ہاں جی۔ پاکستان؟ توں دفتر نہیں آیا، مینوں پچھی جانا وی تسیں پاکستان آ گئے کہ نہیں؟ ہاں جی، تسیں آ گئے، فیر میں ہن آن لگا۔ نہیں تے اسیں آن لائن we تے کری دا ای اے نا، توں آن لائن تے نہیں آؤنا توں؟ استاد جی کہندے تے ہن چلے جانا، ہن ٹھیک آ، میں نا سو گیا سی، دوبارہ اوہناں نے اٹھایا سی۔ رات کتے جاگدا رہیا ہونا، صبح ستا ہونا 7، 8 وجے، 9 وجے۔ ہاں۔ چل دیکھ لے کی کرنا فیر۔ استاد جی میں چلے جانا ہن۔ چلا جا فیر، چلا جا۔ چلا جا، اوہ سارے تیرے انتظار چ بیٹھے آ۔ ٹھیک اے سر۔ لو جی، ٹھیک اے بھائی۔ یار ویسے گیس کرو دانش صاحب، ایہہ کی رولا ہوئے گا تہاڈے حساب نال؟ اس بندے نوں کی پرابلم آ؟ کچھ وی نہیں استاد جی، بس کوئی ذہنی مسئلہ لگدا وا، ہور تے کوئی نہیں آ۔ مینوں لگدا وا ایہدے اندروں نا اوہ جیہڑا ایہدا اک لیول سیٹ آ نا پھرن ترن دا، محلے دا، یاری دوستی دا، اوہ نکل نہیں رہیا۔ ہاں جی۔ اوہنوں ایہہ اگنور نہیں کر پا رہیا۔ استاد جی، میں راتیں ایہنوں ایہی گل میں سمجھا رہیا سی، میں کہیا یار توں ہن ایس لیول the بندہ نہیں اے، جنہاں نال توں بہندا کھلوندا واں، اوہناں دا کوئی نقصان نہیں، تیرا ای نقصان ہو رہیا وا۔ توں کم دا وی نقصان کر رہیا، اپنا وی نقصان کر رہیا۔ صحیح گل۔ لوک تیرے نال پیار کردے، آہستہ آہستہ ہٹ جان گے، فائدہ کوئی نہیں اے۔ ہن جیہڑا اج مسئلہ اے، تہانوں پتہ کڈی وڈی اج جان جوکھاں چ پائی اسی دفترے۔ توبہ، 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 استاد جی، کجھ نہ پچھو۔ اچھا، ایسے لئی توں ایڈا وڈا مطلب سٹیٹس لا کڈھیا؟ ایہہ تاں اوہ سٹیٹس نہیں، اوہ کہندا نا کہ اب کوئی ٹینشن نہ ہو تو ٹینشن ہونے لگتی ہے۔ ہائے۔ ایہہ وڈا ای لیول اے مٹھے دا استاد جی۔ لیکن استاد جی نوں اتوں لنگھ گئی اے۔ او لے، میں دسدا، ذرا سی بات پہ محسن بھگا لیتے ہو آنکھیں تم۔ بھگو لیتے ہو۔ آپ بھگو لیتے ہو آنکھیں تم۔ سنو، ایسا نہیں کرتے، زمانہ بیچ کھائے گا۔ لے، لے۔ ایہہ ایداں کہیا محسن صاحب نے؟ ایہہ بنے گارمنٹس دی دکان تے لکھیا۔ اوئے، محسن صاحب دا نہیں ہیگا ایہہ۔ جیہدا وی آ۔ ایہہ اک لفظ محسن، اک فراز۔ اقبال۔ ٹھیک اے نا؟ اقبال نہیں، اقبال صاحب دے ذرا گھٹ نیں۔ مطلب، غالب وی پائی جاندے آ۔ آہ، ایہہ غالب۔ ٹھیک اے نا؟ ایہہ تن چار ایسے لفظ نیں، کتے وی فٹ کر دیندے لوکی۔ ہاں جی۔ کئی لوک نا شاعراں دا نام کٹ کے اوتھے پا لیندے، مرشد۔ ہاں جی۔ آہو۔ استاد جی، کئی میں ایسے وی گھٹیا بندے دیکھے آ، جاہل چول، جیہڑے اپنے آپ نوں اوہ ای بنا دیندے کہ میر مٹھا میر۔ آہو۔ توں ویکھ یار، توں کیہدا نام لیندے، ایڈی وڈی ہستی اے توں۔ استاد جی، مینوں جون صاحب دا شعر بھیجیا اک بندے نے، اوہ مر گیا میں، اوئے ہوئے ہوئے۔ اچھا جی۔ یار، جون ایلیا ہور ای کوئی دنیا سی یار۔ ہائے، ہائے، ہائے۔ استاد جی، سانوں وی سنا دیو، بھیجیا جنہاں نے۔ ایہنوں سنا دیو جی، ایہنوں۔ مطلب، مینوں اوہدا پروف ورڈ ٹو ورڈ نہیں یاد، مطلب، اگر وزن تھوڑا ایدھر اودھر ہو جائے جنا کو، اوہ کہندے، غور کرنا ذرا۔ جی۔ میں اس قدر ہار جاؤں گا۔ ہائے، واہ، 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 واہ۔ میں اس قدر ہار جاؤں گا، تمہیں جیت کے پچھتاوا ہوگا۔ ہوئے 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 ہوئے، کیا کہنے، جیو۔ ہائے ہائے۔ کیا کہنے۔ اچھا یار، اک منٹ۔ ہائے ہائے۔ کالو صاحب، ایہدا مطلب کی؟ مطلب کی ایہدا؟ یہ پھنس گیا۔ توں دس ایہدا کی؟ یہ سی ایم اک منٹ، اک منٹ استاد جی، ایہدا مطلب ایہہ آ، اوہنے کہیا 20-20 the over match آ، ٹھیک آ، تے اوہنے ستاں چ پورا کرتا۔ ہاں جی، ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا جی۔ ایہناں نوں تخیل استاد جی، مٹھا دسے گا تہانوں، مطلب، مٹھا تخیل دی دنیا دا اک ہنگورا ہویا وا۔ مٹھا صاحب، تسیں تے ایس توں وی وڈا شعر لکھیا ڈی پی تے ای، تہاڈے تے سانوں شک ای کوئی نہیں۔ استاد جی، میں ستویں اٹھویں سی جدوں دی ڈی پی لائی آ ایہہ۔ اوئے، اوہ تاں بس کر دے، بس کر دے۔ اس قدر تم ہر وقت بھگوئے رہتے ہو آنکھیں، زمانہ دیکھ لے گا تو کیا پریشان یار، ایداں کہیا ہن بھائی، جیہڑا وی شاعر نے کہیا، ایداں کہیا، وچ والا میر جاوے گا۔ ایہنے لایا۔ اچھا، چلو، ایہدا مطلب دسو۔ میں اس قدر ہار جاؤں گا، تمہیں جیت کے پچھتاوا ہوگا۔ ہاں جی، مٹھا جی، دسو۔ تمہیں جیت کر بھی پچھتاوا ہوگا۔ ایہہ جی پاکستان او جی، لو جی، سنو جی، میں ہوں من موجی۔ ہاں جی۔ آپ ایہنے کہیا، اے جی۔ ہائے، ہاں جی۔ ایہدا مطلب ایہی آ وی جون صاحب نے کہیا آ وی آپاں دوویں کھیڈن ڈئے آں۔ ہاں جی۔ میں ایداں دا ہاراں گا کہ توں جتیں گا، تینوں پتہ لگنا یار وی ایہہ نہ ای ہاردا، میں ہار جاندا۔ ہائے۔ کیوں جی؟ واہ، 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 مٹھا جی، کیا کہنے۔ نچوڑ کڈھ چھڈیا بھائی۔ چھا گئے ہو، یقین کرو۔ ایہہ ہن اگر تسیں کسے ہور نوں پچھو گے یا ویریفیکیشن کرو گے، نہیں، پاگل ہو جائے گا۔ نہیں، ہن تاں تسیں سمندر کوزے چ بند کرتا، بس کہ۔ مٹھا جی، لاجواب کرتا ساریاں نوں۔ مٹھا جی، آہ جیہڑا تسیں شعر ڈی پی تے لایا نا جی۔ ہاں جی۔ ایہہ مینوں 101% امید آ، ایہہ دنیا دے کسے شاعر دا نہیں ہیگا، ایہہ تسیں آپے ای کتے لکھیا وا۔ یعنی کہ ایہہ کتے موبائل میں ریسٹارٹ کیتا، اللہ نوں لگ گیا۔ نہیں، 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 ایہہ توں آپ لکھیا سوچ کے کہ تم روز بھگو کے نہ بیٹھ جایا کرو آنکھیں اپنی، زمانہ بڑا تیز ہے، دیکھ لے گا تو پرابلم شروع ہو جائے گی۔ ایہنے اک سلسلہ شروع کیتا وا ٹک ٹاک تے، روز اچھا شعر سناندا وا ایہہ۔ میں نال ہناں، مینوں اندروں اینا ہاسا آندا، پر میں اداکاری کردا رہندا۔ اک یار، اوہ سنا مٹھے، اک منٹ، اوہ سنا۔ تماشائی اپنے اتھے۔ ایہہ سنا۔ چل، سنا۔ تماشا۔ سچ۔ سنیو استاد جی۔ آج کی اچھی بات ہے جی، جداں ٹک ٹاک پر ایداں، آج کی اچھی بات ہے، غور کیجیے گا۔ جی۔ تماشا یہ ہے کہ ہائے۔ ہاں، ہاں۔ اوئے۔ تماشا یہ ہے کہ تماشائی اپنے ہیں۔ اوئے ہوئے ہوئے۔ واہ، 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 واہ۔ ایہہ ریچھن جا رہیا وا جی، تماشائی ایہدے اپنے آ۔ واہ، واہ، واہ۔ معذرت نال، معذرت نال، اک ہور ہے جی، اوہ تارے زمین پر۔ تہاڈیاں اکھاں چوں استاد جی آنسو نہیں رکن گے اج۔ اچھی بات ہے آج کی کہ اس کے لہجہ بدلنے سے پہلے۔ ہائے۔ اورے۔ ایہہ تہاڈے سنن والی چیز آ۔ اس کے لہجہ بدلنے سے پہلے میں آسمان پر تھا اور ستارے زمیں پر۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے، اک تے شاعر دی تارے زمین پر دیکھ رہیا سی، اوہنے وچ ایہہ ایڈ کرتا۔ کہندا یار، ایہدا مینوں تھوڑا مطلب تے سمجھا نا۔ وی جدوں اوہنے لہجہ نہیں سی بدلیا، سانوں اوہنے اینج چکی رکھیا وی توں ایداں وا، توں ایداں وا۔ ہواواں چ۔ ہواواں چ۔ ہائے۔ بھبکے سانوں پورا اوہنے اینج۔ نہیں تے تارے زمین پر، تارے زمین پر دا کی مطلب؟ تے تارے نوں کہندے، تارے ککھ وی نہیں، تارے تھلے آ، توں تاں اُپر آ۔ ہائے۔ تہاں لائی رکھیا۔ جداں اوہ لہجہ بدلیا تھلے۔ اچھا، اچھا۔ ایہہ شعر سنا کے نا، ایہدا نال تھوڑا جیہا ٹرانسلیٹر وی کاپی چ پوا لا اک۔ نہیں، نہیں۔ استاد جی، مینوں جنا دکھ ہوندا نا کہ مینوں اداکاری کرنی پے رہی ایہدے نال۔ اک استاد جی ٹک ٹاک بنائی آ، شعر لا کے نا، ایداں تریا جان ڈیا، دفتر دا بوہا کھول کے باہر انج ویکھ کے تے کھلو جاندا، لے دس، ایہہ کیہڑی ایکٹنگ؟ ایہہ ہن تسی اگلا سننا، دکھوں سے بھری۔ اوئے۔ اوئے یار، مٹھا دکھی اے یار واقعی۔ صحیح گل۔ نہیں، نہیں، مٹھے دی شکل دس رہی کہ ایہدے اندر نا کوئی غم آ چھپیا۔ مٹھے، تیرے اندر کوئی غم چھپیا وا۔ پہچان گئے ہو؟ دکھوں سے تیرے اندر نا، تیرے اندر کسے نے تینوں غم دتا اوہ تے تیرے اندر رہ گیا اوہ۔ ہاں جی۔ واقعی ساڈی۔ اوہ غم پل رہیا استاد جی اندر، ایڈا ہو گیا غم۔ ہاں۔ کسے نے غم دتا وا کہ بھائی میں سامان چکنا ایس ہفتے، چک نہیں رہیا۔ ہاں، ایہہ تاں میں تینوں پہلے ہی کہہ تا سی۔ اچھا۔ ہلے وی نہیں آیا اپنی آئی تے اوہ۔ کدی وی نہیں آؤنا۔ اچھا۔ دکھوں سے بھری سسکیوں کی ہائے لایا ہوں۔ ہائے، مٹھا جی، ہائے۔ ایہہ بالکل نواں شعر اج ہی ٹک ٹاک تے اپلوڈ کیتا وا۔ کالو، میری گل دس، میں تیرے کتے گھر دیاں تے لکھن ڈیا وی اوہی گل۔ ہائے، ہائے۔ اچھا، تیرا دکھ ساڈا دکھ نہیں ہیگا؟ اک جیسا ہی ہے۔ او ویڈیو میں تے رسولی پھیرتی۔ او یار کالو یار، تینوں آداب نہیں ہیگے محفل چ بہن دے؟ ٹھیک آ جی، سوری۔ اک بندہ، اک کنجر جے سناؤن ہی لگ پیا، توں وچ علیحدہ ہی اپنا وچ لچ تل لا۔ سوری استاد محترم، سوری، سوری۔ بندہ ناچیز سوری کردا جی۔ چپ کر جا یار کالو۔ تیرے سامنے تے کوئی کتا بولے ہی نہ یار۔ سوری بھائی۔ جی۔ او بھا جی، اوہنوں سمجھا رہیا میں کہ یار، مطلب توں کس چکر دے وچ آ یار؟ ماڑا موٹا آپ وی سمجھو۔ سوری۔ اوہنوں وی سمجھائی جاندے آ۔ دیکھو تسی کہن کی رہے ہو۔ اوہنوں شعر سنا لین دو استاد جی، اوہ کی ذلیل آ؟ جھوٹھ آ اوس زمانے دی، تسی اوہنوں وچارے نوں اگنور۔ چل سنا مٹھے۔ نہیں یار، رہن دیو۔ اوئے نہیں یار، کالو نوں عقل چاہیدی اے یار، کالو نوں پتہ۔ اک بندہ بھونکن ڈیا، توں وچ اپنا ہی وچ شور پائی جانا۔ مینوں تاں لگدا اوہ ٹھیک آ، ہدایت یافتہ وا، ایتھوں کسے نوں چاہیدی عقل۔ نہیں، نہیں یار، دیکھ، جدوں اک بندہ بھونک رہیا ہووے نا، فیر چپ کر کے شعر سناؤنا چاہیدا وا۔ صحیح گل ہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک ہے سر، ہیں؟ میں بولی شاعر ہاں۔ نہیں، نہیں یار، توں شاعر، شعر بہت اچھا وا تیرا۔ نہیں، نہیں، شکاری شاعر ہے، شکاری۔ بریک لک والا۔ چلو جی۔ ہاں۔ دکھوں سے بھری۔ بھگو نہ لیا کرو آنکھیں۔ او یار استاد جی، او ڈی پی آ، میں ہور سناؤن ڈیا واں۔ اچھا، اچھا، اوکے۔ ایہہ چینج آ۔ کہندا، دکھوں سے بھری سسکیوں کی ہائے لایا ہوں۔ فریج چ رکھ۔ اوئے، اوئے۔ یار، اگلی لائن میرا دل ہی نہیں کردا سناؤن۔ چل، رہن دے، رہن دے۔ ایہدا ہی نہیں مل پا سکدے۔ پر کرا۔ اوئے، مینوں پہلے ایہہ سمجھ لین دے چنگی طرح۔ سمجھو، سمجھو۔ ایتھے ایہدے مینوں دکھ تک پہنچ اپڑ لین دے پہلے۔ نہیں، نہیں، ایہہ ہن کیتا نا میں، اس پائے دا شعر کہتا نا، ہن تہاڈے کول سمجھیا نہیں جانا۔ واہ، واہ۔ ہن تسی آپ تہانوں ہونی گل۔ دسو۔ دکھوں سے بھری سسکیوں کی آہ لایا ہوں۔ او، آہ نہیں، ہائے۔ ہائے لایا۔ اچھا، ہائے۔ اچھا، ویسے آہ ہوندا تے زیادہ نہیں سی۔ ہائے، استاد جی، کیا بات۔ تسی ایہنوں صحیح نہ کرو، ایہہ اوہی لیول آ جیہڑا تہانوں پتہ ہی اے۔ آہو۔ نہیں، نہیں، اوہ وچ ہلکا جیہا رجھے آ، میں دیکھیا اکھ چ پانی استاد جی دے۔ اچھا، دکھوں سے بھری سسکیوں سی ہائے لایا ہوں۔ ہائے۔ ہائے ہوندی اے دو طرح دی، اک ہوندی ہائے، اک ہوندا ہائے، ہائے، ایہہ۔ اک ہوندی ان باکس والی ہائے تے اک ہوندی درد والی ہائے۔ ہائے، درد والی ہائے، اوہ آ۔ نہیں، نہیں، ہائے بہت قسم دی ہوندی آ۔ اک اوہ وی ہوندی ہائے۔ چلو جی۔ ہاں جی۔ ہاں، ہائے کر لواں۔ ہاں۔ چلو جی۔ دکھوں سے بھری آنکھیں نم نہ کیا کرو۔ اوہ ڈی پی اے استاد جی، ایہہ ہور آ۔ یار میں ڈیلیٹ کرتا واں۔ اوہ میرے نقش ہو گیا وا میرے دماغ چ۔ اوئے۔ اوہنے ہن اک سال پورا میں اوہ وڈا شعر، وڈا، وڈا۔ دکھوں سے بھری سسکیوں کی آہ لایا ہوں، سوری، ہائے لایا ہوں۔ دکھوں سے بھری سسکیوں کی ہائے لایا ہوں۔ ہائے، ہائے، ہائے۔ اہلِ غم بیٹھو، میں چائے لایا ہوں۔ اوئے، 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 اوئے۔ اوئے۔ یار، بے ترانہ شعر اے یار، واہ۔ بیٹے، لے۔ واہ، واہ۔ اہلِ غم، یعنی میرے غم کے شریک جو ہیں، اہلِ غم بیٹھو، میں چائے لایا ہوں۔ اوئے، ہائے لایا ہوں، چائے لایا۔ واہ رے واہ، قافیہ ردیف، اوئے، قافیہ ردیف۔ 200 گاڈر کیک وی لیندا نا نال کتے فیر سی۔ استاد جی، ایہو جیہے بندے نوں اوہ شعر وی پسند آ، کوئی جب پوچھے کہ زندگی کیا ہے، ذرا سی خاک ہتھیلی پہ رکھ کے اڑا دینا۔ ہائے۔ یار، کالو ورگا شاعر ہوندا، دھوتی پا کے، کرتا پا کے، سدھا مشہور نوں کہوگا، ڈبے میں ڈبہ، ڈبے میں کیک، ادھر دیکھ، آ لے۔ اوہنوں جواب دے نا، اوہنے گل کیتی، میں تیری عزت کر رہیا واں۔ واہ، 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 کیا کہنے یار۔ اوئے ہوئے، زندگی کتنی غیر محفوظ ہے، یہ راحت اندوری صاحب نے فرمایا ہے کہ زندگی کیا ہے، خود ہی جان جاؤ گے۔ ہائے۔ زندگی کیا ہے، خود ہی جان جاؤ گے، بارشوں میں پتنگیں اڑایا کرو۔ ہائے، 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 ہائے۔ میں نے پوچھا۔ مٹھا جی، ایڈا نارمل ای سی، تہاڈا لیول تے۔ اوہی دسن لگا۔ ہاں۔ میں نے پوچھا اس سے زندگی کا مطلب۔ اوئے۔ اوئے۔ اوئے، اوئے ہوئے ہوئے، اتوں دی آ رہیا ای، اتوں دی۔ ہاں جی استاد جی، ایدھر ٹینٹ لگے سی نا گلی چ۔ گلی بند سی جی، اتوں دی آنا پیا۔ اچھا جی، اتوں دی آ رہیا۔ ہاں جی۔ میں نے پوچھا اس سے زندگی کا مطلب۔ یار تسیں، تہانوں کی لبھا؟ مینوں سینڈ کر کے دسو۔ اوئے ہوئے۔ کی لبھا سینڈ کر کے؟ کڈا میں ہیپی سی اج، چیزے کرنے سیگے۔ نہیں، کی لبھا؟ اوئے بے وقوفا، کدی کدی دکھ نوں باہر وی کڈھ دئی دا۔ ساڈے جگنو سن، ایہہ ساڈے ایداں دے آ، ایہناں دے نال توں اپنا دکھ شیئر کر، محبوب کا غم شیئر کر۔ ہائے۔ محبوب نے ہن کیہڑی تاریخ دتی اگلی؟ ایہناں نوں دسو، میں غم ای نہیں باہر، میں سارا باہر آں۔ نہیں، نہیں، محبوب نے ڈیٹ کیہڑی دتی اگلی؟ مہینہ ودھاتا جی۔ ہاں، محبوب مینوں سمجھ نہیں پا رہیا تے سمجھ تسیں وی نہیں پا رہے۔ میں کنے دناں محبوب نوں تسیں سمجھ نہیں پا رہے، تسیں بے وقوف ہو۔ اوہ محبوب دی کلی ہو رہی اے جی، کلی دا رولا وا بس۔ استاد جی، مٹھے دا جیہڑا شاعری the level اے نا، اوہ ابو بیونڈ آ، اوہ وڈا وا۔ کی آ؟ استاد جی۔ یار، او فٹے منہ، کلی کیہڑی؟ اوہ نونہہ پالش والے برش نال ہوندی اے۔ اوہ جیہڑا نیل پالش دے اندر نہیں ہوندا، چھوٹا جیہا برش۔ ہاں جی۔ اوہدے نال گھر رنگ کر رہیا۔ پتا نہیں جی، کرلیاں کرن ڈیا اوہ گھر۔ منہ چ رنگ پا کے۔ اچھا۔ استاد جی، شعر، چلو۔ استاد جی، معذرت، شعر سن کے میرا وی زخم ہرا ہو گیا وا۔ ایہہ زخم ہرا نہیں ہویا، توں میل نہیں لاؤنا، میل ہری ہوئی ہوئی آ۔ اچی مار زخم تے۔ زخم نہیں ہرا ہویا بیٹا، تینوں الی لگنا شروع ہو گئی اے۔ استاد جی۔ او بیٹے، تیرے ورگے بندے پائے اڈی نہ دو رس کھا جاندے نے کر کے۔ مٹھا جی، استاد جی، مینوں میرا ماضی یاد آ گیا، یقین کرو۔ اوئے ہوئے۔ تینوں تیرے ماں جی یاد نہیں آئے جیہڑے وچارے مہینے توں ایمرجنسی وارڈ چ آ؟ ملاقات نہیں، جا ماں جی نوں۔ لے جے ایتھے ماضی دی گل چھڑ پئی نا کالو دی، ایتھے چیک چنگھاڑا پے جانا ای۔ کی؟ اوئے ہوئے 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 ہوئے۔ استاد جی کہندا، تیرا تکلف دینا بنتا ہے۔ ہیں؟ ہائے ہائے۔ تیرا تکلف دینا بنتا ہے۔ ہاں۔ اور کہندا اچھا، تیرا تکلف دینا۔ تیرا تکلف دینا بنتا ہے، غموں کے سائے اور ہیں، درختوں کے سائے اور ہیں۔ اوئے ہوئے۔ اوئے۔ تخیل بھائی، تخیل لے گیا، لے گیا کالو۔ ہاں جی۔ اوئے ہوئے۔ میرا شعر اوتھے ای اے جی، کہندا، میں نے پوچھا زندگی کا مطلب اس سے۔ اس نے کہا، واٹس ایپ پہ وائس میسج کر دینا۔ ہائے۔ نہیں، نہیں، نہیں۔ میں نے کہیا، 2 منٹ، میں صرف ذرا واش روم چ ہو کے آیا، دسدا۔ سینڈ کر کے کی ملدا تہانوں اگلے نوں دکھی کر کے؟ اوئے، اوئے، اوئے۔ میں نے پوچھا۔ ہائے، میں نے پوچھا، میں نے پوچھا کہ آنکھیں کیوں بھگوتے ہو، زمانہ دیکھ لے گا، رسوائی ہو جاتی ہے، بند کر لو۔ اچھا۔ ویچ کھائے گا۔ ہن ہر شعر دے اگے جے اوہی شعر لگنا، فیر پچھلے شعر دا مزہ ہی رہنا، مزہ کرکرا ہونا۔ ایداں تاں بندہ کرک والی ٹکی کھا جاندا، اوہ کوئی مسئلہ نہیں آ۔ میں نے پوچھا۔ ہائے۔ میں نے پوچھا اس سے زندگی کا مطلب۔ اوئے۔ اوئے، اوہنے کہیا، یار میں تینوں 50,000 واری دسیا، توں اک واری لکھ ای لے کتے۔ سمجھ کیوں نہیں آندی؟ یار مٹھے، ویسے ایہہ پروگرام سارا یار توں شاعری والا پروگرام کر لیا یار۔ نہیں، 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 ایہہ شاعری شوری نہیں، ایہہ دکھ وا میرے اندر دے جذبات آ، جو میرے نال بیتنے میں اوہ سناؤن ڈیا واں۔ شاعری ہور چیز آ۔ شاعری دی شکل چ توں اپنے دکھ سنا رہیا واں۔ ہاں۔ اوکے، اوکے، چلو جی، سناؤ۔ چل یار، شورے بادشاہ سنا، اج سانوں وی موقع ملیا تینوں شورا کہن۔ شورے مٹھے سنا۔ کہندا۔ چلو جی، نہیں، نہیں یار، this is not fair. شعر و شاعری، پلیز۔ دکھ کی داستان۔ اوکے۔ کہندا، میں نے اس سے پوچھا زندگی کا مطلب۔ اوئے۔ اوہنے کہیا جی، جان ہے تو جہان ہے۔ ہاں جی۔ یار، ایداں اوہنے کہیا، یار، میں تینوں 20 واری کہیا، جدوں میں کم کردا واں نا، مینوں ڈسٹرب نہ کریا کر۔ ہاں جی۔ میں نے اس سے پوچھا زندگی کا مطلب۔ ہائے۔ اوئے، میں نے اس سے پوچھا زندگی کا مطلب۔ اوہنے کہیا، یار، اوہ سامنے میرا اوہ دوست بیٹھا، اوہدے کول پچھ لا، میں ذرا بزی ہاں۔ ہاں۔ میں نے اس سے پوچھا زندگی کا مطلب۔ I love you, I love you. زندگی کا مطلب، I love you, I love you. مٹھا جی، کدی وی پاز نہیں لئی دا ہوندا، سدھا سنا دئی دا ہوندا وا۔ اوہ گانا وا۔ او یار، چار بندیاں چ بہہ کے پاز نہیں لئی دا مٹھے۔ ایہہ کتے پاز ہو جاوے نا فیر آ۔ میں نے اس سے پوچھا زندگی کا مطلب۔ اوہنے کہیا، تیرے گھر ماں بھین ہے نہیں؟ یار، تہانوں کی ملدا مینوں دکھی کر کے، مینوں سیڈ کر کے؟ ایہنے اوہنوں پچھیا کہ زندگی کا مطلب، اوہنے کہیا، کھوتے جیڈا ہو گیا، تینوں ہالے تک اینا نہیں پتا لگا۔ مرن تے آ گیا تے تینوں ہلے تک پتا نہیں لگا۔ ہاں جی، جی، کیا کہتا؟ میں نے اس سے پوچھا۔ اوئے، تیرا آن the time آ؟ میں نے اس سے پوچھا کہ جتی میری توں پائی آ؟ یار، اوہنوں دکھ سنا لین دیو یار، نہ کرو۔ جدوں کوئی دکھ سنا رہیا ہووے نا، اوہدے وچ اپنے دکھ نہیں تلی دے۔ چل۔ میں نے اس سے پوچھا زندگی کا مطلب۔ ہاں۔ لنگھ گیا نا؟ اگے۔ لنگھ گیا نا؟ میں نے اس سے پوچھا زندگی کا مطلب، اس نے ہتھیلی پہ رکھی خاک اور اڑا دی۔ ہوئے، ہوئے، ہوئے۔ پچھے کتھے چلا اے؟ پچھے کتھے چلا؟ استاد جی، کی کہیا سی تینوں میں؟ واہ، واہ۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے۔ مٹھا، گہرائی دی اخیر تے چل گیا توں۔ لو جی مٹھا جی، زخم ہرے کر ہی دتے نا، تے اج ساڈا زخم وی سنو استاد جی۔ میں کیہڑا زخم والا چٹنی لاتی آ؟ ارے ہو۔ میں کہیا پتا نہیں شعر سنا کے پچھے اوہ جیہڑے کارٹون جیہے اوہناں کول نظر لین چلا۔ اوہ دے۔ اوہناں نوں نظر ہی نہیں آؤندا۔ ایہہ تے میں زخم ہرے کرتے، میں کہیا زخم کچے توڑ لئے۔ لو جی استاد جی، آ سنیو ذرا۔ عرض کیا ہے کہ محبتیں، رنجشیں، وعدے اور دھوکے۔ اوئے ہوئے۔ It's okay, it's okay. واہ، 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 it's okay. واہ، کالو، لے اج پیو دا لگیا سنا جویں۔ سانوں سناؤ دتا سی، سنا ذرا۔ محبتیں، وعدے، رنجشیں اور دھوکے۔ ہاں۔ اس کے سوا میرے کمرے میں کچھ بھی نہیں۔ محبتیں، وعدے، رنجشیں اور دھوکے۔ لوکاں بھانے سوت کت دی۔ لے سنائیں ہن۔ محبتیں، وعدے، رنجشیں اور دھوکے۔ لوگوں نے پوچھ پوچھ کے بیمار کر دیا۔ محبتیں، وعدے اور دھوکے۔ لے، وعدے۔ سالا میرا، وعدے۔ ماما مدرسے چ بہہ کے سناندے آ شعر۔ محبتیں، استاد جی۔ تتا آلو کھان ڈیا، محبتیں۔ محبتیں، تمیز نال ناں لئی دا، محبت اک بہت وڈا، استاد جی، کی ہو گیا تہانوں؟ ایہہ کمل آ، کی ہو گیا؟ ایہناں نوں کی پتا؟ محبتیں، وعدے، رنجشیں اور دھوکے۔ بیٹھیے، میں بلا کے لاتا ہوں۔ میں کہیا توں پیو دا لگے جو سنائی میں۔ سانوں سناؤن دیندا فیر سی۔ محبتیں، وعدے، رنجشیں اور دھوکے۔ مرکزِ یقین شاد باد۔ یار دانش بھائی، ایہہ ساڈے زخم اج ہرے ہوئے آ تے تسیں کالے نہ کرو۔ ساڈا دل دکھیا وا ہن اپنا ماضی یاد کر کے۔ استاد جی۔ او یار، ہرے ہرے، ہرے ہرے زخم نہ سنائیں، تھوڑے پک لین دے ذرا۔ استاد جی، پک گئے آ، میں دکھ سن کے زخم پک گئے آ۔ سنیو ذرا، محبتیں، وعدے، رنجشیں اور دھوکے۔ بچوں کی پہنچ سے دور رکھیں۔ اوئے۔ کیا؟ ہاں؟ محبتیں، وعدے، رنجشیں اور دھوکے۔ اوئے، اوئے، سدھی طرح سنا۔ ایہہ استاد جی، ہن تہاڈی ڈبنگ سناؤن ڈیا جیہڑی تسیں کہندے، "واقعی کرو یار، حملہ کداں کرنا؟" اوہ حملہ سناؤن ڈیا۔ محبتیں، وعدے، رنجشیں اور دھوکے۔ تو چلتے ہیں تجھے اونچا اڑانے کے لیے۔ یار دانش بھائی، اگے وڈی گل آ، وڈا کم آ اگے، سن لیو ذرا۔ عرض کر رہیا استاد جی، تہاڈی نظر، صرف تہاڈی نظر۔ محبتیں، وعدے، رنجشیں اور دھوکے۔ نہیں بنتا، اپنا تو بن۔ نہیں، نہیں یار، مٹھا جی، ایہہ وی نہیں بندا۔ جدوں نہ بندا ہووے، اودوں نہ بن۔ نہیں جی، ایہدا وی نہیں سی بندا۔ محبتیں، وعدے، رنجشیں اور دھوکے۔ ہائے۔ اولے، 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 اولے۔ محبتیں، وعدے، رنجشیں اور دھوکے، محبت کے سنا ہے پاؤں نہیں ہوتے۔ اوئے ہوئے ہوئے۔ ہیں جی، ایہہ ذرا مینوں دسنا ذرا کی کہنا اے؟ ہاں جی، ایتھے ہر گھر سے مٹھا نکلے گا، تم کتنے مٹھے مارو گے؟ کیوں؟ استاد جی، اوہنے کہیا محبتیں، وعدے، رنجشیں اور دھوکے، محبت کے پاؤں نہیں ہوتے۔ بس جی۔ ہاں جی۔ ایہہ کتے لولھی محبت کری بیٹھا وا۔ کہندا محبت۔ اک منٹ ٹھہر جا یار، پہلے جیہڑا اوہنے کہیا، اوہدا تے کوئی حساب مینوں لا لین دے۔ اوہنے فضول ہی کہیا وا۔ وڈا شعر آ، تہانوں سمجھ نہیں آؤنی۔ شاماں راتاں، 3 مہینے the time لے لو، 3 سال دا لے لو، اوہدی تشریح نہیں ہو پائے گی۔ دسو۔ کالو صاحب، ایہہ گھر لے جا شعر۔ ہیں؟ ہاں۔ کی ہویا تے؟ گھروں نا کسے سیانے بندے کول صحیح کرا۔ ایہدے گھر چ تے نہیں نا فیر کوئی سیانا بندہ، کتے ہور لے۔ او سنو، ٹھہر جا، ٹھہر جا۔ استاد جی، اوہنے کہیا ایہدے وچ رنجشاں وی ہوندیاں وا، دھوکے وی ہوندے آ، وعدے وی ہوندے آ، سارا کجھ ہوندا وا، لیکن محبت کے پیر نہیں ہوتے۔ ایداں دے چور دے پیر نہیں ہوندے، اسیں سنیا وا، محبت دے توں نویں ہی کڈھ۔ ہاں جی، محبت جیہڑی آ، ایہہ ادھی ہوندی آ، انھی ہوندی، اڈ جاندی آ، ایہہ کسے نوں وی ہو سکدی آ۔ اوہنے ایہہ مطالبہ کیتا وا محبت دے وچ۔ ایداں دے شاعر نا مشاعرے چ سٹیج سیکرٹری نوں کہندے آ، مینوں پڑھا لو، گھر قسط والے آئے ہوئے آ، ماں بھیڑے کرن ڈیا، میں جانا تلا۔ آ لو جی استاد جی، چولاں مارن دے دوسرا شعر، ایہہ تہانوں نہیں پسند آیا، دوسرا سنو فیر۔ کہندا، وہ جو مجھ سے اکثر وعدہ کیا کرتا تھا۔ کہ بھائی میری سن لے گل، اج تیری واری اے، کل میری واری اے۔ روٹی وہ جو مجھ سے اکثر وعدہ کیا کرتا تھا۔ کبھی تو دبے پاؤں میرے گھر آ جاؤ۔ ایہہ شعر اے کہ دعوت اے؟ ہائے ہائے ہائے۔ استاد جی، ایہہ وڈا شعر آ۔ اوہنے کہیا، کبھی تو دبے پاؤں میرے گھر آ جاؤ۔ ہائے ہائے ہائے۔ یعنی ایہہ تیرے نال ہر واری وعدہ کردا سی۔ ہاں جی۔ اوکے۔ تیرے بن بیت گیا یہ دسمبر بھی۔ ہائے، کمیٹی نکلنی آ۔ واہ، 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 واہ۔ ہائے ہائے۔ تیرے بن بیت گیا یہ دسمبر بھی، اے سیلری تو کب آئے گی؟ ہائے، ہائے، ساڈے دل دی گل کرتی او جوانا۔ ہائے ہائے۔ ہائے، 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 ہائے۔ تیرے بن بیت گیا یہ دسمبر بھی۔ اوئے، لو جی ہن۔ کہندا، محبتوں کی شام کو یہ دیکھا ساغر۔ ایہہ ساغر صدیقی صاحب دا شعر اے۔ ایہہ جی کوئی شوخا ساغر آ جی ایہدے چ۔ کیہڑا ساغر اے؟ کہندا، محبتوں کی شام کو میں نے یوں دیکھا ساغر۔ ہائے۔ پھر آئے ہو، بلاتے بھی ہو، پاس بیٹھ کے کہتے کچھ بھی نہیں۔ ہائے، واہ، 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 واہ۔ ساغر۔ واہ، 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 واہ۔ ساغر۔ یار، انج تے اللہ معافی دیوے یار، انج تے کہوے بھئی، اقبال صاحب دا اینڈ تے تسیں شعر سنا کے کہو بھئی، اور اقبال، ایہہ تے گل غلط نہیں یار۔ نہیں، لے جا، اوداں ہی لے جا۔ استاد جی، ایہہ سنیو شعر۔ ایک دن تو روئے گا میری قبر پہ غالب۔ ایہہ ایداں نہیں نا استاد جی ہن۔ نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ نہیں، نہیں، ایہہ بدتمیزی اے۔ مٹھا دا تمیز نال نام لو شاعر دا۔ ہائے ہائے، کہندا، محبتیں، چاہتیں، الفتیں، رنجشیں اور سکون۔ بچھڑنے والے میں سب کچھ تھا، بے وفائی نہ تھی۔ ہائے، ہائے، ہائے۔ جی۔ اچھا، ایہنوں آپ نوں یاد نہیں ہونا دوبارہ، جیڈا لما اے۔ لفظ اگے پچھے ہو جانے ہن۔ اچھا، کہندا، محبتیں، چاہتیں، الفتیں، رنجشیں اور سکون۔ انا للہ و انا الیہ راجعون۔ کیوں؟ ایسی گل آ۔ واہ، واہ، واہ۔ ہائے ہائے، کالو کی پنچ ماری، اللہ تیری زندگی کرے، تیرا بیڑا غرق ہووے تے۔ نہیں ہوندا، میں تیرے کول در کھلا کراؤنا سی۔ لو استاد جی، آخری شعر، فیر میں تہاڈے کول اجازت لے لینی آ۔ اجازت نہ لے، اوہناں نے اونج ای کڈھ دینا ایہہ سن کے۔ کہندا، وہ زلفوں کے سائے تلے جو بیتا کرتے تھے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ وہ جاتے وقت 100-50 دے کے جاتے تھے۔ ہاں، ہاں، ہاں۔ زلفوں کے سائے تلے جو بیتا کرتے تھے۔ ہائے۔ جاتے جاتے وہ لب میرے ہونٹوں پہ تھوک گئے۔ زلفوں کے سائے تلے جو بیتے تھے۔ ہاں۔ اوئے، اچھا، زلفوں کے سائے۔ ویسے ایہہ پروگرام ٹی ٹائم نہیں لگ رہیا ہن مینوں۔ ہن کی لگ رہیا تہانوں؟ اپنے دکھ سنا رہے استاد جی، شاعری دے انداز چ۔ کی ہو گیا؟ زلفوں کے سائے تلے جو بیتے تھے۔ ہاں، ہاں، ہاں۔ وہ اتوار آج بھی یاد ہے مجھے۔ اوئے ہوئے ہوئے، اوہ وی کم تے جاندی سی؟ ہیں؟ نہیں، نہیں، ہاں، چھٹی والے دن صرف۔ ٹھیک ہے۔ کہندا، کھیل گیا وہ مجھ سے پیار کا یوں ون ڈے۔ ہائے! سلپ میں کیچ دے کر بے وفا کر گیا۔ واہ، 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 واہ۔ وہ مجھ سے ایسے کھیل گیا پیار کا ون ڈے۔ اسے بعد میں ریویو لینا پڑا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ وہ مجھ سے ہاں، کی گل آ؟ ایسے کھیل گیا پیار کا ون ڈے۔ ہائے۔ رات بھر وہ امپائر کی باہوں میں کھیلتا رہا۔ واہ، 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 کیا کہنے۔ چلو یار، کرکٹ تے، کرکٹ تے، کرکٹ تے، چلو کرکٹ تے گل کردے۔ ہائے، ہائے، ہائے۔ وہ رات بھر یوں کھیلتا رہا مجھ سے پیار کا ون ڈے۔ One day. اس نے بعد میں بال ٹیمپرنگ کر دی۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ، واہ۔ اب کہتے ہو کیوں توڑا ہے میرا دل؟ ہائے۔ خود ہی تو ٹاس جیت کے دعوت دی تھی۔ ہائے، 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 ہائے۔ کہندا، اس بے وفا نے پیڈ پہ ماری ہے گیند۔ اوئے۔ ریویو نہ لیتے تو اور کیا کرتے؟ واہ، واہ، واہ۔ اس نے جو اپیل کرتے گھوری ڈالی۔ اوہ۔ اس نے جو اپیل کرتے گھوری ڈالی، انفٹ ہو گئے تو اس میں میرا کیا قصور؟ ہائے ہائے، ہائے ہائے۔ دانش جی، استاد جی تے زیرِ غور آ، کہندا، تم نے اڑا کے رکھ دی سٹمپ میری۔ ہائے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تم نے اڑا کے رکھ دی کلی میری، تھرڈ امپائر سے پوچھو ہم کس قدر روئے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ہائے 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 ہائے۔ واہ، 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 واہ۔ ولزوں جیسی آنکھیں تمہاری۔ آہا۔ آہا۔ ولزوں جیسی آنکھیں تمہاری۔ تمہاری، واہ۔ اب تھائی پہ ہم بے وفا لکھے بیٹھے ہیں۔ واہ، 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 واہ۔ اوئے ہوئے ہوئے۔ ہم نے فل ٹاس تمہیں دل دیا تھا۔ ہم نے فل ٹاس۔ فل ٹاس تمہیں دل دیا تھا، تم نے ایک ہی جست میں باؤنڈری سے باہر پھینک دیا۔ ہائے، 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 ہائے۔ آ جا، پچ بچھائی ہے تیری راہوں میں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے، واہ، واہ، پچ۔ ہائے۔ آ جا، پچ بچھائی ہے تیری راہوں میں، چل بیٹنگ کرنے نہ سہی، پانی پلانے ہی آ۔ ہائے، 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 ہائے۔ آ جا، فیلڈنگ لگائی ہے تیری خاطر۔ آ پھر سے مجھے بال کرانے کے لیے آ۔ ہائے۔ استاد جی کہندا، آ جا، فیلڈنگ لگائی ہے تیری خاطر۔ آ جا۔ اوہو ہو۔ فیلڈنگ لگائی ہے تیری خاطر، گارڈ میں ہم دل لیے پھرتے ہیں۔ اوہو، کتھے اوہ گلوز؟ نہیں، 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 نہیں۔ Gloves, gloves. شعر اس طرح بنتا ہے، کیسے آؤں تمہارے پاس، راہ میں فیلڈنگ لگی ہے۔ کیا کہنے۔ ہاں۔ اس نے دعوت دی تھی مجھے محبت کرنے کی۔ ایہہ کیری ہوپر دا شعر ہے جی۔ ہاں جی۔ محلہ جے وردھنے شاعر ہے جی ایہہ۔ آہا۔ قذافی اسٹیڈیم میں اسے نے ہمیں محبت کرنے کی دعوت دی تھی، ہم نے بھی جوش میں آ کے نو بال کر دیے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ واہ، واہ، واہ۔ سب نے کی گراؤنڈ میں میرے یار کی دھلائی فریدی۔ اوہو۔ شاعر دا نام فریدی ہے نا۔ سب نے کی گراؤنڈ میں میرے یار کی دھلائی فریدی، ہم بھی چوکا چھکا نہ مارتے تو اور کیا کرتے۔ ارے کیا کہنے، کیا کہنے، کیا اوئے ہوئے ہوئے ہوئے۔ فیلڈنگ جو مس ہوئی تیری آنکھیں دیکھ کر۔ واہ۔ لو جی، ایہنوں کڈھن لگا ٹیم چوں کوچ۔ نہیں، نہیں۔ فیلڈنگ جو مس ہوئی تیری آنکھیں دیکھ کر، تمام بولروں نے مجھے تھپڑ مارے ہیں۔ ہائے، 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 ہائے۔ تمام بولروں نے میرے گھر میں راستہ بنا لیا۔ اب تو گراؤنڈ بھی لگتے ہیں مجھے جیل کی طرح۔ واہ واہ۔ ہائے ہائے۔ اب تو گراؤنڈ بھی لگتے ہیں مجھے جیل کی طرح۔ ہائے۔ بھا گئے ہو تم مجھے کرس گیل کی طرح۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ہم نے جو تم سے کیپ مانگی۔ آہا۔ ہم نے جو تم سے کیپ مانگی، آگے سے تم اوور سے کی اپیل کر رہے ہو۔ ارے۔ واہ، واہ، واہ۔ کیا کہا؟ اوور کروانے آئے ہو؟ اوئے ہوئے ہوئے۔ واہ، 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 کیا کہنے، مٹھا جی، کیا کہنے۔ کیا کہا؟ اوور کروانے آئے ہو؟ لیجیے بال، ہم کھیلتے ہیں۔ او ہو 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 ہو۔ کیا کہا؟ اوور کرانے آئے ہو؟ بیٹھیے، میں امپائر کو بتا کے آتا ہوں۔ ہائے ہائے۔ واہ واہ دانش، یہ دانش ہے جی۔ ہائے ہائے۔ دانش غیور۔ بلۂ پلیئرِ مخالف سے نہ گھبرا اے بولر۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ بلۂ پلیئرِ مخالف سے نہ گھبرا اے بولر۔ واہ واہ۔ یہ گیند تو آتی ہے اسے باہر پھینکنے کے لیے۔ واہ، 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 واہ۔ آنسو ہے، غم ہے، ہوکا ہے۔ واہ، واہ، واہ۔ وہ۔ آنسو ہے، غم ہے، ہوکا ہے۔ ٹی20 ہے بھائی، چھکا ہے، چوکا ہے۔ واہ، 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 واہ۔ مت گھبرا تو انڈر پریشر میں آ کر۔ واہ، واہ۔ مت گھبرا تو انڈر پریشر میں آ کر، ICC والوں سے خود ہاتھ مانگ لوں گا تیرا۔ واہ۔ کہندا، ہے ہمت تو کر پیدا شعیب اختر سے زیادہ سپیڈ اپنی۔ لے دے گیا بھائی، لے دے۔ واہ، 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 واہ۔ ہے ہمت تو کر پیدا شعیب اختر سے زیادہ سپیڈ اپنی۔ ارے فری ہٹ پہ چھکا لگاتے تو اپنا نہ بنتا۔ وہ تو مجھے پاور پلے میں ہی چھوڑ گیا۔ پہلیاں پنجاں چ ای۔ پہلیاں پنجاں چ ای۔ ہم نے سوچا تھا ایک ساتھ پکڑیں گے بڑا چیک۔ اوہ، مین آف the match. ارے کیا بات ہے، کیا کہنے، ڈیپلی، ڈیپلی۔ مجھے سلپ میں کھڑا کر کر خود امپائر کے پاس چلے گئے۔ اوئے۔ ایہہ بے وفائی نہیں، امپائر دے کول۔ اوئے، آؤ، آؤ، اک اک بال گنواؤں تجھے انگلیوں پر۔ اوئے۔ ہائے ہائے ہائے۔ لوگ کہتے ہیں ساگر کو سکور یاد نہیں۔ جدوں گیند کراواں، ہاں ہاں۔ بیٹسمین دے نیڑے جاواں، گراؤنڈوں باہر شاٹ ماردا۔ کر دیا ڈرا ہم سے اس نے ایک روزہ میچ۔ اوئے۔ خود سائیڈ پہ ہو کے وہ لیگ کھیل گیا۔ واہ، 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 واہ۔ آصف و شعیب و وسیم و وقار۔ ہائے۔ آہا۔ آصف و شعیب و وسیم و وقار، ان کی پرفارمنس دیکھ کے آتا ہے پیار۔ ارے، ارے، واہ، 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 کیا واہ، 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 واہ۔ باؤنڈری اے ڈویلیئر سے نہ گھبرا اے شعیب۔ یہ تو بڈھے وارے وی اوور پیا کرنا اے۔ ہائے، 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 ہائے۔ پاؤندا ہوویں گا جوانی چ یارکر ظالما۔ کہندا، محبت کا کیش اوڑھ کے رف رہا ہے۔ اوئے، ہیلو۔ ہیں جی؟ میری محبت کا کیش چھوڑ کر رف رہا ہے، اب پھرتے ہو باؤنڈری کے اس پار چلے۔ جیا چلے، جان چلے۔ اوئے ہوئے۔ بیٹ تو سچ ہے پر بیٹ ہے رسوائی کی۔ کلی اڈ گئی واجیاں نال۔ تے ادھی راتی میچ مکیا۔ کہندا، چھکا وجیا تے ملن بدھائیاں۔ ہاں۔ چھکا وجیا تے ملن بدھائیاں۔ تے وڈا ہویا چولاں ماردا۔ نہیں، چھکا وجیا تے ملن بدھائیاں تے کدی کدی چوکے ماردا۔ ہاں۔ جے پتہ ہوندا اک چھکے نال نہیں جتنا، اک دے میں دو ماردی۔ واہ۔ جے پتہ ہوندا اک چھکے نال ہر جانا، ہاں۔ اک دے میں تے اک دی تاں دو ماردی۔ کہندا، سچن میرے آ، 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 سچن۔ سچن میرے آ۔ لے سچن، سچن میرے آ۔ یار ویسے ساڈا کی، قسمے ساڈا کم آ، ساڈا وی کوئی حال نہیں، کدھر دی اسیں شروع کردے آں، کدھر نوں اسیں تر پیندے آں، کی کی وچ ہوئی جاندا وا۔ استاد جی، کتھوں گل شروع ہوئی سی، کتھے چلی گئی، پورا مشاعرہ ہی کر دتا تسیں ٹی ٹائم دے وچ یار۔ استاد جی، تہانوں میں اج یقین منو، میریاں تے داڑھاں دیاں وکھیاں ٹٹ گئیاں، میرے جباڑے درد کرن ڈئے ہس ہس کے۔ یار پہلے تے مینوں کالو اک گل دسنا، مینوں اک بندے نے میل کیتی اے، اوہنے کہیا جی تہاڈی مہربانی، کالو نے نا نونی دے چپیڑ ماری اے، ماریا شو چ بیٹھے، پلیز ایہنوں سمجھاؤ یار۔ نہیں، نہیں۔ شانو صاحب، ایہہ زیادتی، تہاڈی مہربانی۔ ایکٹ کیتا، کوئی موبائل تے ہتھ رکھیا سی۔ ہتھ رکھیا سی میں آپ اپنے، اوہدے اپنے ہتھ وی ماریا تے میں معذرت کردا نونی بھاجی کول، نونی میرا بھرا اے، میں بھائی اوہ اچھا، اچھا، اوہ جیہڑا انج کر کے ایکٹ والا کم اے۔ ہاں جی، اوہ جیہڑا ہتھ میں رکھ کے اوہدے چنڈ ماری سی، ہور کوئی مسئلہ نہیں استاد جی۔ ہور نونی کتے ایمرجنسی وارڈ چ نہیں چلا گیا، کتے مر نہیں گیا، راکٹ لانچر نہیں مارتا اوہدے، اوہدے گھروں کتے الاہمہ نہیں آ گیا، چار پیس نہیں ہو گئے اوہدے، اوداں ای حجاب۔ اچھا یار مٹھے، تیرے اپنے گھر رولا بنیا، توں ساڈے تے کھچ کیوں کڈھدا ہر گل تے؟ رولا تیرے گھر بنیا، تیرے کسے دی گل کرو، توں اوہدے دوالے ای ہو جانا۔ اللہ معافی دیوے یار، ساڈا قصور آ؟ نہیں، نہیں، اوہ بچہ بیٹھا، سامنے بیٹھا۔ تیرا محبوب نہیں اپنی گل تے پورا اتر رہیا، ساڈا کی قصور آ؟ میں تاں لکھ روپیہ وی دتا محبوب نوں۔ محبوب جی وعدے تے وعدہ کری جا رہیا، اوہنے نہیں سامان چکنا۔ محبوب گیڑا دے رہیا جی پورا۔ استاد جی، اسیں نا باہر صحن چ بیٹھے آں تے نونی نا واجا لے کے کلا ای بیٹھا تہاڈی گڈی دے لاگے تے ریاض کر رہیا۔ دانش اندر پیا سی، میں دانش دے کول آ، میں کہیا، "دانش، میں نا نونی دے کوئی شے ماردا واں تے میں مار کے تیرے کول آ جاؤں، توں نا فیر اٹھ کے جا کے تھوڑی دیر بعد اوہ گھاہ تے جا کے نا لمے پے کے منجے تے توں ایداں ایکٹ کرنا وا کہ تیرے چ کوئی چیز آ گئی۔" استاد جی، ایہہ گیا وا نا جا کے منجے تے پے کے کیتا، تے نونی ویکھن ڈیا، نونی نے جتی ماری، "بند کر، دروازے بند کر، دروازے بند کر۔" نونی ہل گیا تھوڑا جیہا۔ تے میں اندر چلا گیا شہناز کول، میں کہیا، "اوہنوں لگے ہے کوئی نہیں۔" تے ہن دانش اٹھیا وا منجے توں، دانش اٹھ کے نا تھلے لما پے گیا۔ اتے کیسی لے کے، "پھڑ لو ایہنوں۔" یار، میں باہر آں، میں تے شہناز، شہناز کہندا، "کی ہویا؟" مینوں کہندا، "اوئے، دانش نوں پتا نہیں کی ہو گیا، استاد جی نوں فون کر، استاد جی نوں فون کر۔" میں کہیا، "صبر کر۔" کہندا، "جن آ گئے، جن آ گئے، ایہہ چ جن آ گئے۔" استاد جی، میں کہیا، "نہیں، نہیں، ایتھے کرسی پھڑ، جن نہیں آیا۔" ایہنے نمبر ملایا تہاڈے، تہانوں کال وی آئی ہونی ایہدی۔ 2-2:30 وجے۔ ماں نا دانش اٹھیا، دانش نے نکل کے چادر چکی، دانش، ہاں! اسیں گیٹ کھولیا، اسیں باہر نکلنا سی، نونی چونک چ چلا گیا اوہ اوتھے باہر۔ تہانوں کال کر رہیا تے دانش بوہے دے اتوں دی ٹپ رہیا، باہر آ رہیا۔ اسیں کہیا، "تیرا چیدا کرن ڈیا، کتے مر نہ جائیں جان توں۔" تے گھبرایا پھردا۔ ایہہ گزریا نا ادھا پونا گھنٹہ، کالو آ گیا۔ میں نونی نوں کہیا، میں کہیا، "نونی، جو تیرے نال ہویا نا، ہن توں کالو نال کرنا وا۔" کہندا، "ٹھیک آ بھاجی۔" ہن اپنے ساجد صاحب آئے، کیمرہ مین، اوہنے بیگ پھڑایا، نونی مینوں بیگ پھڑ کے کہندا، "یار، میں ریسکیو والے روم چ نا رکھ کے آیا بیگ۔" میں کہیا، "رکھ کے آیا۔" ایہہ بیگ چ رکھن گیا تے ایہنے اندر جا کے نا بالٹی نال تڑ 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 کنا کجھ سٹنا شروع کرتا تے اودھر چیکاں، "ہاں میں مر گیا، ہاں میں مر گیا۔" کالو کہندا، "نونی نوں کجھ ہو گیا۔" میں کہیا، "کی ہویا؟" کہندا، "پتا نہیں، ہن اودھر دورے پین ڈئے۔" اوہ میں کہیا، "جا بھائی، مینوں تاں اگے بہت ڈر لگدا۔" کرنا کراؤنا پورا 15-20 منٹ نونی سانوں ڈراؤندا رہیا، اسیں باہر چلے گئے سی تے ہن رلے رہے۔ استاد جی، ہن نونی نوں میں کہیا، "توں چیدا کری، ایہنوں میں پتا کی کہیا؟" میں کہیا، "اسیں نونی نوں کہیا وا، اوہ تیرا چیدا کرن ڈیا وا، اس کجھ جن جُن نہیں آیا، جا کے کالو نوں پھڑ لا۔" استاد جی، ایہہ گیا وا، ایہنے نونی تے ایسا تھپڑ کیتا۔ نونی کہندا، "بھائی، میں کی کہیا؟ توں میں دسدا، آہ ڈنڈا، آہ سوٹی۔" میری اوہ ہاسے، میں کہیا، نونی پھینٹیا گیا۔ میں کہیا، "وڈیا جنا، ایدھر باہر آ،" میں کہیا، "جا۔" ایہنے اوہ بہت کٹیا۔ جن نوں استاد جی بانہہ مروڑن ڈئے تے مکے مارن ڈئے۔ جن دی جیکٹ پاڑ تی۔ میں کہیا، توں کیہڑا جن آ جیہڑا چھتر کھان ڈیا، پہلاں مینوں ایہہ دس۔ اوئے نونی۔ یار نونی یار، تے نہ یار، نونی نال مذاق نہ کریا کرو یار۔ نہیں، نونی اچھا، استاد جی، مذاق کیتے ٹائم لنگھدا، بھرا پتراں نوں سمجھائی دا وی آ۔ جن باجا وی آؤندا بہہ گیا، دسو یار۔ نہیں، نہیں، مزہ آیا استاد جی۔ اک کولیگ آیا تہاڈا استاد جی، تہاڈا امپلائی آیا اک۔ ہیں؟ تہاڈا اک امپلائی آیا وا۔ عباس؟ ہاں جی۔ اچھا، آ گیا؟ ہاں جی۔ آ گیا جی۔ چلو۔ دے دئیے چھٹی؟ چھٹی لین آیا، کہندا میں چھٹی کرنی سی۔ اچھا، ایہنوں نا، ایہہ وی، میں تہانوں دساں، تسیں اک گل کردے او نا بہہ کے۔ ہاں جی۔ یار دیکھ، توں ایداں کردا، تینوں اللہ نے عزت دتی، توں ایداں کردا، توں ایداں کردا۔ ایہہ تسیں بالکل بے معنی آ۔ ایداں ای استاد جی، سب توں زیادہ ایہدا کوئی چکر نہیں گا۔ میرا اس گل تے پورا یقین آ استاد جی، جیہڑی تسیں کہی۔ ہاں، ہاں، بالکل نہیں۔ اوہ استاد جی، اوہ پیسے کرو سینڈ دانش نوں، اوہ لے کے آئیے فیر، ہے اللہ خیر کیتی، جیہڑے تہانوں دکھائے۔ کی بھاجی، کی؟ اوہ سیمسنگ موبائل استاد جی۔ تے اوہ میں تہانوں کردا، سیلری سینڈ کراں گا، تسیں اوہ چوں لے آؤنا جا کے۔ سیلری چوں تے اسیں پاسپورٹ نہیں بناندے۔ استاد جی، مینوں باہر بیٹھا کہن ڈیا سی، ادارے واسطے اینا کجھ کیتا، موبائل نہیں گھلا سکدے، مٹھا کہن ڈیا سی مینوں اگے۔ ایہہ گل یار میری گل، بئی میں تہانوں کہیا یار، تسیں کوئی اینڈرائیڈ موبائل دیکھ لو۔ تسیں سالیو 1.25 لکھ والے مینوں تصویراں بھیجن ڈئے او، ایہدے نالوں فیر آئی فون لے لو۔ نہیں، نہیں، لائیو آ نا، تہانوں پتا فیر وچوں گھڑچ نہ ہو جاوے نا کم۔ صحیح گل آ۔ اوہ لکھ روپیہ تہاڈے واسطے کی آ؟ بہت آ۔ استاد جی، ہتھاں دی میل آ، پیسہ اج ہے تے کل ہور، فیر کوئی پتہ۔ چلو یار، جدوں میں آواں گا نا، توں دھو کے رکھ لئیں اپنے میرے ہتھ۔ ساری میل، میں جدوں ہتھ دھویا کراں گا، میل تینوں پہنچا دیا کراں گا۔ ٹھیک ہے، ہو گیا سر۔ ہن کی رولا مٹھے؟ ہن سام دا وا۔ کیہڑا سام سنگ دا؟ آہ سام سنگ دا تہانوں سینڈ کیتا 1 لکھ 20 والا۔ میں دانش نے کال وی کرتے حافظ صاحب نوں کہ اسیں آؤنا سویرے لین۔ آہو۔ دو نوں بک کراتے آ استاد جی میں۔ میں تاں قسم اج کچہری بازار چلا سی، میں کہیا استاد جی نے پیسے سینڈ ہی کر دینے، تسیں میسج the reply بہت لیٹ دینے۔ چلو، چلو، میں کر دینا بھائی۔ مہربانی استاد جی، میں زبان دتی اگے حافظ صاحب نوں، اوہ لے کے آنے موبائل۔ نالے ایہہ ہیگا تہاڈے دبئی the system. صحیح گل آ۔ جو تسیں ایتھے آؤنا، اوہ تاں میں علیحدہ اک لسٹ تیار کیتی ہوئی آ۔ ہیں؟ اللہ خیر، اللہ خیر۔ اوہ نیند آؤن لگ پئی سانوں۔ اوہ چھ چھ وار سائیڈ والیاں کندھاں دے واش روم سیٹ کرنا، سارا سیپریشن the system تہانوں پتہ، اوہ سارا پیا۔ کہ 2-2.5 لکھ دا اوہ وی سسٹم ہیگا، اللہ خیر کرے۔ چھوٹے بھرا دا کمرہ بنا کے اوہدا وی ویاہ کرنا استاد جی، پہلے مہینے جنوری چ، اوہ وی 4-5 لکھ دا ہے سسٹم۔ کنے کرنا؟ اسیں کرنا جی چھوٹے بھائی دا۔ کالو ورگا بکرا نا۔ اوئے آ توں پچھے جے تے کیتا وا، تیرے کنے کو چھوٹے بھائی آ اوئے؟ اک ہیگا جی، اوہ جگا جمیا اوہ والا۔ نہیں، نہیں، نہیں استاد جی، اوہدا صرف نکاح کیتا سی، ہن باقاعدہ اوہ ڈھول ٹریجا کرنا وا۔ کرنا وا سارا۔ استاد جی، اوہ پچھلے جیہڑا کیتا، اوہ بیگ والیاں دا کیتا، ہن پن والیاں دا نہیں کرنا، جیہڑا بدمعاش ٹائپ آ۔ ہاں۔ ایہہ توں اپنی گل کر رہیا کہ ایہدی کر رہیا؟ کون کر رہیا؟ نہیں، نہیں، میں استاد جی اپنی کر رہیا واں۔ میں اپنی کر رہیا جی۔ اوہدا علیحدہ بھرا وا، اوہدا وی آ دوسرے مہینے فروری چ۔ جنے وی تہاڈے سر ہی آ سارے۔ تسیں اک سال اک بھرا ساڈا چینج رکھو ہر سال۔ استاد جی، اک چھوٹی جیہی عرض میری ہے کہ ایدھر دیکھیو میرے ول ذرا۔ ہاں جی، ہاں جی۔ استاد جی، گڈی چینج کرنی، موٹر سائیکل 70 لینی ہے جی، اوہ بس کوئی تقریباً کوئی 1.5 کو لکھ گھٹ رہیا وا بس۔ لو جی، 70 نویں اپلائیڈ فار۔ سالیا، 1,20,000 چوں کیہڑا ڈیڑھ گھٹدا ہوندا اوئے؟ ایہہ تہاڈے کول نہیں، نہیں، اوہ جیہڑی میرے کول گڈی اوہ ویچنی آ، اوہ وی ویچی جانی آ کوئی 10-15 ہزار دی۔ ایہہ ڈیڑھ میرے کول لے کے نا تے تینوں 30 ودھ جانا وا۔ اوہ وی کر لاں گے۔ استاد جی، کر لاں گے، کی ہو گیا؟ میں بھجاں تہاڈے توں؟ اوہ آپ کر لے گا 30 دا، تسیں ٹینشن نہ لو، اوہ آپ کر لے گا، جیہڑا اتلا تسیں دے رہے نا ودھ۔ زندگی چ کوئی کم نہیں کہیا تہانوں استاد جی 4-5 سال توں۔ ہاں۔ ایہہ کھائی جاندے سارا کجھ اسیں تہاڈا۔ اکٹھا ہی کہہ تا، اکٹھا ہی 1.5 لکھ والا کہہ تا۔ توں ایہدے نالوں مینوں 5-5، 6-6 والے کہہ دیا کر مہینے کو بعد۔ استاد جی، تسیں ایداں کرو فیر، قسطاں تے لے دیو فیر۔ نہیں جی، مائی باپ دے کنوں کڈھنی چاہیدی اے گل۔ صحیح گل۔ ہاں، کڈھ تی۔ میں دس تا وا کہ اوہ کم شم کراؤنا گھر دا، اوہ سارا سسٹم تہاڈے ذمے آ۔ ایہہ موبائل والا وی سویرے، بلکہ ہنے آ ٹی ٹائم کر کے ایہنوں سینڈ کرو، اسیں جا کے کچہری کولوں لے کے سماں سُماں پا کے، موبائل بند پیا میرا۔ اولاد پریشان ہووے تے ماں پیو نوں کہندی آ، "استاد جی، اسیں پریشان آں"، تہانوں کہنا اسیں۔ تے پیو ایہہ وی تے کہندا نا، "چل چپ کر کے بہہ، لے لاں گے، ہلے نہیں لینا۔" ایہہ وی تے کہہ ہی دیندا پیو۔ ہاں جی، ایہہ کہہ دو فیر مٹھے نوں۔ مٹھے نوں کہہ دو، ہاں، بندا مٹھا۔ کالو ورگا بکرا نا، اپنیاں مینگناں ویکھ کے بکری نوں کہوگا، "ہاں، میں کیتی اینی وڈی۔" نہیں استاد جی، مہربانی آ۔ میرا ذہن سی آئی فون دا، لیکن دانش نے سمجھایا کہ نہیں، تیرا آئی فون نہیں بندا، توں نہیں، نہیں، آئی فون وی آ جائے گا، لیکن اوہ ہلے ذرا جیہڑی ساڈی ایپ چل رہی ہے نا، ماشاءاللہ بڑی اچھی ہو گئی ہے آہستہ آہستہ، اور اوہدے تے آئی او ایس دی آ جائے گی نا جدوں آئی فون دی، تے فیر اوہ آئی فون وی لے لاں گے، کوئی رولا نہیں۔ میں بیسیکلی ایپ دا کر کے لینا اینڈرائیڈ فون جیہڑا نا، اچھا۔ میں تے کہنا یار، میں تہاڈے واسطے دبئیوں لے آؤنا واں، اوہدے چ تسیں سم نہ پاؤ، اوہنوں لائیو آؤن واسطے، نیٹ چلان واسطے رکھ لو، نال سم تے کال کول واسطے اپنا دوجا موبائل رکھ لو۔ فیر آہ جیہڑا ایہنے کہیا وا، آہو، اوتھوں کال کول سن سکدے، ایپاں نہیں چلدیاں میرے موبائل۔ آہ جیہڑا ایہنے کہیا وا دانش نے، کیہڑا سی بھلا؟ A25۔ ہن جدوں ایداں نان پیٹی لینا، فیر تاں کوئی 1.25 لکھ والا کہہ دے۔ ہاں۔ نہیں، فیر A55۔ ہاں، اوہ لے آؤ تسیں جی، 300 ریال دا، 400 ریال دا، جنے دا وی درہم دا لے آؤ، میں نان پیٹی چلا لاں گا۔ آہو، سم وچ پائی رکھاں گے۔ ہاں جی، میں ایہی کہہ رہیا نا کہ اوہدے چ سم نہ ہی پاؤ، زیادہ بہتر آ۔ اوہنوں لائیو واسطے رکھ لو۔ لیکن سم ویسے رکھ لو ہووے وچ۔ جتھے نیٹ چلے، اوتھے واٹس ایپ ہر چیز چلے گی۔ سم واسطے دوسرا یا چھوٹا نال لے لو۔ بیسٹ ایہہ آ طریقہ۔ ٹھیک ہے۔ ٹھیک آ۔ چلو ٹھیک آ، میں لے آؤنا، میں اج ہی آرڈر کر دینا بھائی۔ آہو، میرا لینا فون اوہ پھڑیا سوہنا لگے سام سنگ دا۔ استاد جی، میرے واسطے وی کہ ایہناں دوواں واسطے بس؟ نہیں، نہیں، میں لے آؤنا بھائی، لے آؤنا۔ چلو ٹھیک آ جی۔ اوئے اوتھے لگا ہویا وا، اوہ جیہڑا ہوندا وا، اوہ لگا وا، اوہ ایہناں نے لے آؤنے آ، ایہناں دا تعلق وی بہت اوتھے سارے۔ اوہ تعلق جی، میں ایتھوں آرڈر کرنے نون توں تے میں لے کے آؤنے نیں۔ نہیں، نہیں، اوہ بلیک فرائیڈے چوں پھڑ ڈبہ پیک لے کے آؤں گا۔ اوہ کالو، جداں ایدھر جمعہ بازار نہیں لگدا لڑا، اودھر موبائل لڑے چوں سستے لبھ جاندے آ۔ Black Friday. تول کے، آپ نے تول کے۔ اپنی جتی، کپڑا، ہر شے دبئی کیوں لیندے؟ اوتھوں سستی اے ہر شے۔ ہاں جی۔ تہانوں تاں پتہ وا۔ چلو۔ آہ 1.25 لکھ، چلو ٹھیک آ۔ 1.25 لکھ دا اودھروں 200-300 درہم دا ملنا۔ استاد جی، راتیں میں کمرے چ گیا تے اک شرٹ تے بڑا ترس آ رہیا مینوں، اوہ کہندی، "مینوں لے جا کتے پاسے۔" اوکے جی ناظرین، لو you. اپنا خیال رکھو، کل فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ رب راکھا جی۔